ایک بکواس کردہ ہی پیا پیر عبدالقادر جیلانی تے اللہ جاننے سے رب تلک گیا پیر عبدالقادر جیلانی نے پھڑیا اتنا بڑا کفر بک رہے نے لیکن اللہ دی ذات فرمایا قل هو اللہ احد کہو سبحان اللہ قل هو اللہ احد اللہ کلائیے سونیا کہہ دیو اللہ ایک ہی ہے جنہ دا ایک کے وہ بولے آجے جنہ دے کو 4-5 نے چپ کر وہ میں نہیں کہیں دا اللہ کل ہے اونچی بولو اللہ کل ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے پتران تو بے نیاز تیاں تو بے نیاز سوریاں تو بے نیاز بیوی تو بے نیاز ان بے قبیلے برادری تو بے نیاز آئیے اللہ کھان تو بے نیاز پین تو بے نیاز سون تو بے نیاز پینن تو بے نیاز مرن تو بے نیاز اوہ سمد انہوں کہیں دے نے جڑا کسے کو لو مانگ دا نہیں پوری کائنات او دے کو لو مانگ دیئے سمد انہوں کہیں دے نے جڑا کسے دا محتاج نہیں پوری کائنات او دی محتاج اللہ الصمد اگے کی کہ اللہ تو بے نیاز کیوں ہے کن بے قبیلے برادری تو فرمایا اللہ میاں لد ولم یولد نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں جمع آوا ولم یکن لہ کفوا احد اور دنیا والے ہو کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی گدی نشین کوئی علی میرا ہم پلہ نہیں میں کلائیاں میں اپنی وڈیائی کریں انی ان اللہ آنکھ کے دیں تسلی مومنانو نصر من اللہ آنکھ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آنکھ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آنکھ کے علمہ والے کرن خواہش کچھ ہوروی پڑھ لئیے کیتا پابند سبنو تو اتا کلا آنکھ کے آسیاں دے واسطے دعا کرم دا کھولیا پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آنکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آنکھ کے سبحان اللہ ماشاءاللہ فرمایا اور رب العالمین اللہ کل اللہ الذی پھر بولو اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ہو والحیو ادھر میرے آل ویکھو ہو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین آسمانہ دا لینٹر کنے پائے اللہ یارا کہ بابے نو کہو ہاں جڑے وارہ ہوئے پھر آئی ایم مشکل کشا آئی ایم حاجت روا اگر سے بابے نو کہو ہاں کپڑے دا تمبو ہی سانوئی دے تو بغیر ڈنڈے تو بغیر کھلار کے بخا دے کپڑے دا تمبو نہیں انہوں کہو بغیر بانساں تو بغیر کسے ڈنڈے تو سہارے تو صرف کپڑے دا تمبو کھلار کے بخا دے بولو کھلار سکتا ہے تے پھر او دینا شریک ٹھرانا ہے ظالمہ جنہیں ایڈا وڈا تمبو بغیر سہارے تو ہی تار چھڑے ہیں نہ انہیں تھلے کوئی ٹیر گارڈر پایا ہے نہ دیوار بنائی ہے بنائی سو کوئی دیوار نہیں کوئی ستون نہیں کوئی بین نہیں بغیر سہارے تو ایڈا وڈا انہیں لینڈر پا چھڑے ہیں
تے پھر بھی وہ شریک ٹھہران تو بعد نہیں آؤں دے مشرکو کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے سبحان اللہ ماشاءاللہ اسی چھتاں نو تھلے سیلنگ نہیں کراندے سیلنگ کراندے ہو کہ نہیں کراندے ہو نا سیلنگ تے او دے وچ نکے نکے بلب لانے کیوں جی سلوی صاحب نکے نکے بلب تے پھر بال کے آندہ یار کمال ہو گئی یہ پہے تے 4 لاکھ نے پر اخیر ہو گئی تے اللہ آندے نے نیری کوپ رات ہوئے مکان دی چھت تے لمحہ پیا ہوئے تے میری سیلنگ گل بھی ویکھیا کرنا رب دی سیلنگ نہیں جے کدی ویکھی ایڈی سنگڑیوں نے سیلنگ کیتی ہے کتے 100 واٹ دا بلب کتے 1000 واٹ دا چند جڑا زمین دی گلائی دے برابر ہے تے چند نالو 166 گنا بڑا سورج ہے تے کدی چند دی روشنی دا انہیں بل لیا جے ایتھے بل دے دے کی مر چلے ہو ایک پکھا چلانے ہیں مولوی جی 15,000 بل آ گیا یا ایک بلب بلد ہے پکھا چل دا ہے یہ تھے پکھے آن دے چلن دا بل بلب دے بلن دا بل کدی انہیں سورج دی روشنی دا بل لیا جڑے دین دے ہو چوبکارو باقی دے بولو چاند دی روشنی دا بل لیا کدی نہیں ہوا دے چلن دا بارش دے پان دا کدی بل لیا دیتا جی اللہ نے بل دین دا چاہی تے 5 ٹائم وضو کر کے آکے اپنی پیشانی میرے قدمہ چ رکھ دے بل میں رب خود ہی ادا کر لواں گا کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے وہ تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا نعرہ تکبیر نعرہ تکبیر شان رب العالمین شان رب العالمین علماء اہل حدیث جناب حضرت مولانا حافظ یوسف مسروری صاحب نعرہ تکبیر یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا نیریاں تیاں دیندہ کون منڈے دیندہ کون رلوی بارش پاندہ کون اللہ کلا اونچی بولو اللہ ایویں یا نہ تو للہ ککڑ دے دے پتر تے جے ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والا ہی لے جاندے تے جے نہ بابے آندے ہاتھ واز پتر تیاں ہوندیاں انہاں وابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی ساڑھے کلے کاری یقوب دے 30 بال نے بول دینے میں نہ کو 32 34 نے اگلے دن منو ملے یاندے نے روایہ یار ٹھیک کر رہے جے 30 رہن دے تو 34 آندے اپڑ گئے دین والا کون ہے ہاں تیاں پت دیندائی رب سونا ان گنت نالے زرمال دیوے لوکی پتران دے مونو سیک دینے تے او صرف تیاں دے کئی ٹال دیوے کتے پوتوی نہیں کتے تیوی نہیں دعا جیانو کر بے حال دیوے کتے اولاداں دے کے کھو لیندہ سگو لامبو کلے جڑے بال دیوے کتے کوئی نہیں کھان ہڈان والا تے دولت مید وانگ پئی برس برس دیئے کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے اور کون دین والا ہے اللہ دے نالے کلا
اگلے آؤ وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ تیری میری ماں دے پیٹ دے اندر شکل کنے بنائی لے آؤ ہاں سارے بابے کٹھے کر کے آج جتے اللہ دی قدرت کم کر رہی ہے وہ تھے کو کر سکتے تے جیڑا پیر عبدالقادر جیلانی ویسے پیر ساڑھا ہے وہ دی گنیا تو طالبین اٹھاؤ اگر رفع الیدین نہ ملے فاتحہ خلف الامام نہ ملے پیرانہ پیر ملانے نہ مل آمین بالجہر نہ ملے اگر یہ بات انہاں نہ کہی ہوئے میرے ہاں بدتی ہوئے جنہا اہل حدیث نو برا کہیں ہے میرے ہاں اہل سنتی اہل حدیث نے اہل حدیث ہی اہل سنت نے اگر یہ باتاں نہ مل تے پیر تیرا ہے اگر سب کچھ ملے تے پیر میرا ہے جاؤ گنیا تو طالبین لے آؤ اگر میں سارا کچھ نہ وکھاواں پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں وہ پیر ساڑھا ہے تو انہوں تے ہاں دیتا ہے کھیر کھور کھانوا سے بھی چلو کھیر کھا لو دینا کھیرہ کھاؤ پر اینا آگے نہ بداؤ میں تو کہنا غوث اعظم میں کہنا جدو پیر عبدالقادر جیلانی ہے جے پیدا نہیں سن ہوئے ادو غوث اعظم کون سی تو علی حجویری نو داتا کہنا جدو حضرت علی حجویری ماں دے پیرچ سی ادو داتا کون سی دسو نا داتا دا معنی کی ہے وہ بولو تے صحیح کی معنی ہے دین والا کتے وے اتے تے لین والے انہاں دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے ہے قوم دی مت ماری ساریاں صفات دی مخلوق چی تقسیم کر چھڑیاں نہیں قرآن کہندہ ہے پہ یولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ منو آج نا قرآن دیا آیتاں حجہ مارن نہیں ہیں سلفی صاحب ہاں لَذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ اللہ دنے منو چھڑ کے جنہ دے نا دیا نظروں نیازاں دین دے ہو جنہ دے نا دے بکرے تے چھترے دین دے ہو جنہ دے نا دے چڑھاوے چاڑ دے ہو جنہ دیا قبران دا طواف کر دے ہو قبرانو گسل دین دے ہو میرے نا اللہ اکبر کبیرہ جنہ دیا قبران تے جا کے گلیاں جے پیسے پانے اچھاڑے پانے اللہ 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 دینے ما یملکون من قطمیر کھجور دی گڈک دے اندر پتلا جیا تاگا ہوندہ ہے تے گٹک دے اتے پتلی جی چلی ہوندی ہے رب آندھنے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے اوہ ظالمہ اے چلی تے تاگے دے وی مالک نہیں یہ نا تینو 5 کلو دا منڈا کتوں دے نہیں تو ایویں کہنا فلانا بابا منڈے دیندہ ہے فلانا بابا کڑیاں دیندہ ہے فلانا بابا می پاندہ ہے تو میں کہا کو بابا خسرے دینا والا کون نہیں بول دے نہیں وہ بھی تے ایک لبو نا تیجی مخلوق دا کی قصور ہے میں اتھے ڈیرہ غازی خان تو ہوگے نا سخی سرور دا دربار ہے نا وہ تے بڑی وڈی بیری ہے میں اتھے گیا ویسے ہی ادھر گیا ہنجل سے میں چلو ویکھنا چاہیے دا بھی کر دے کی نے اونا بیری دے تھلے کپڑے وشا کے بیٹھے لوگ میں تو ہی کیوں بیٹھے ہو بھئی آندھے نہیں جو تو پتہ ڈگے کڑی ہوں دیئے دے بیٹ ڈگے تے میں کہا نیری نہ ٹان ڈگ پہ خزرہ وٹتے پہ ہے آپ کو تیجی چیز بھی تو ہونی چاہیے جے بیر تے پتہ مکسی ڈگ پہ خزرہ دے پھر آنا ہی آنا ہے ایک قوم کنہ چکران جے پہ گئی اللہ آندھے نے کوئی نہیں میں دینا میرے تو علاوہ کوئی نہیں وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةَ اللَّهِ يَخْلُقُونَ شَيْئًا
اللہ دے نے منو چھڑ کے جنہ کو منگ دے ہو لا یخلقون شیئا انہاں کوئی چیز بھی پیدا نہیں کی تھی وَهُمْ يُخْلَقُونَ اے خود پیدا کیتے گئے نے وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ذَرًّا وَلَا نَفْعًا یہ تے اپنیاں جانا دے نفع نقصان دے مالک نہیں وَلَا يَمْلِكُونَ مَوْتًا وَلَا حَيَاتًا وَلَا نَشُورًا قرآن کہندا ہے اپنی زندگی دے موت دے بھی مالک نہیں انہاں نو اے بھی نہیں پتا سی قبراں چوں کدوں اٹھائے جانے یہ کنہاں نو پوجن دے ہیں اللہ اکبر ایک اور قرآن دا مقام یاد آیا اللہ فرماؤں دے نے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدن الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدن الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون اللہ نے میں قیامت تک دن چار رات پا دیا من الہ کوئی الہ ہے کوئی ایسا جڑا میری رات نو دینی بنا دے لے آؤ سارے بابے کٹھے کرو چنگ دے بھی سارے تے ملتان دے بھی سارے اللہ نے میں قیامت تک رات پا دیا من الہ کیڑا الہی جڑا میری رات نو دینی بنا دے تے اللہ نے یہ قیامت تک دن چار دیا من الہ لیا سارے بابے کٹھے کر دے کیڑا الہی جڑا نو رات میرے دن نو رات بنا دے پھر راتاں نو دن کون بناندہ ہے بولیا جے تے دناں نو راتاں کون بناندہ ہے قل ارائیتم ان اخذ اللہ سمعکم ادھر میرا لکھو سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ دے میں تیری کنہ دی سنائی کھولوا اکھاں دی بنائی کھولوا تیرے دل دی تڑکن نو بند کر دیا من الہ کیڑا بابائی کیڑا الہی جڑا جڑی میں سنائی کھوئی ہے تینو واپس ہی کرا دوے اکھاں دی بنائی تینو واپس کرا دوے سارے ڈاکٹر دلان دے کٹھے کر لے دنیا دے حکیم طبیب بلا لے جیڑی میں تڑکن بند کر دیتی ہے دل دی انہاں نو کہہ ذرا چالو ہی کر کے وکھا دے یہ قرآن ہے میں اپنی گل نہیں کرتا جے بینائی رب کھولے تے کو دے سکتے تے جے وہ دے دے تے کو کھو سکتے بی بی زنیرہ سن نبی دی صحابیہ سن انہاں نے جدو کلمہ پڑھیا نا تے ابو جال نے خبیث نے گرم سلائیاں کر کے نا گرم آگ دے وچ گرم یعنی جدو فل لال ہو گئی تے لے آکے تے بی بی زنیرہ دیا اکھاں جی پھیر دیتیاں بی بی زنیرہ دی چیخ نیلی کہن لگی مکے دیو کافرو تسا میری دنیا نیر کی تھی اللہ تھوڑی آخرت نیر کر دے تے نالی ابو جال اندہ لے میرے لات منات عزا حبل نے تیری بینائی کھو لئی ہے ہن جنہ دے نارے مارنی ہے ننو کہہ تینو بینائی واپس دے کہہ انہوں بینائی واپس دے میرے لات عزا حبل نے کھو لئی
تے بی بی زنیرہ دیا نے اللہ ہون تو بنائی نہ دیتی تے قیامت تک تیری توحید تے حرف آ جائے گا، تیری توحید تے دشمن نے مینا مارے آئی تے منو بنائی چاہی دیئے. فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا میں اکھاں دی بنائی پہلے دے دیا گا. بنائی کون دیندہ بولو؟ قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللہ الصمد لم یلد ولم یولد. اللہ پاک فرماندے نے ان تدعوہم لا یسمعوا دعاءکم. اے قبراں والے نو تسی پکار دے ہو یہ تھوڑیاں پکاراں سن دے نہیں. وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے ہی نہیں. یکفرون بشرککم جنہیں بابے نے سارے بابیانو قیامت دے دن اللہ کٹھا کرنگے کہنگے تسی آکھیا سی ساڑیاں قبران تے عرس کرایا جائے ساڑیاں قبران تے دودھاں دیاں سبیلاں لایا جائے ساڑیاں قبرانو گسل دے آجائے ساڑیاں قبران دا طواف کرے آجائے ساڑیاں قبران تے چڑھاوے چاڑے آجائے ساڑیاں قبران تے عرس تے میلے کرایا جائے قوالیاں کرایا جائے. تسی یہ گل کئی سی یکفرون بشرککم یہ سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے. یہ نہ کہنا آسان ہی کیا ہے آپ ہی لگے رہے آسان ہی آکھیا اور رب العالمین نو من لے جنہیں ماں دے پیڑ دے اندر تیری سونی شکل بنائی کنے جنہ دی اللہ نے بنائی ہے بولو ہاں. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فتبارک اللہ احسن الخالقین. ایک اور مقام هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام یا ایہا الانسان پہلے انا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. یہ ساریاں ایتاں دا لبے لباب کی ہے بندیا پوری کائنات نو بنایا میں کون کہہ کے تے جدو تیری میری واری آئی نا خلقت بیدیا تینوں میں قدرت دے ہتھاں نال گن کے بنایا. ماں دے پیٹ چ ویکھ تیرے کان بھی لگن ڈے نے اکھاں بھی لگن ڈیاں نے بول دے نہیں. ماں جڑی ہے جس قسم دی مرضی خوراک کھائے پر بچہ دے بندا ہے نا پیا ماں دے پیٹ چ انہوں پتہ بھی نہیں لگدا. 360 جوڑ تیری ماں دے پیٹ چ جوڑے تے تیری ماں نو بھی خوراک نہیں آیا تے خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے نا تے او ڈاکٹر آندے نے تو پلسٹر نہ لائیں تے بعد پوچھو آندا او گل نہیں رہی جڑی پہلو سی او جویں دے جوڑ تیرے رب نے جوڑے نے ایویں دے جوڑ کو ڈاکٹر جوڑ سکدے پھر اونوں کیوں نہیں اودا شکریہ ادا کردا. اکھاں دو کان دو ہاتھ پیر دو تے سر بھی بول دے نہیں ہونا. سر ایک ہی ہے جنہ دا ایک ہوئی بولیا جی سر ہاں سر ایک کے باقی ہر چیز ڈبل ہے. سر کیوں ایک تیرا سر بھی ایک جکان واسطے میرا در بھی ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا.